سیدنا و مولانا ابو القاسم محمد اللہم صلی وآلہ طیبین الطاہرین المعصومین المظلومین اما بعد فقد قال سبحانہ تعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین صدق اللہ العلی العظیم صلوات بر محمد اللہم صلی دعا ہے اللہ وحدہ لا شریک ذکر دے صدقے نال سارے گناہ معاف فرمائے اور تمام خواتین و حضرات دیاں دلی دعاواں ذکر دے صدقے قبول اور منظور فرمائے۔ میرے محترم سامعین، سورہ مبارکہ بقرہ دی آیت مجیدہ میں جناب کے سامنے پڑھن دا شرف حاصل کیتے ہیں۔ اللہ پاک ارشاد فرما رہے ہیں صاحبان ایمان نو یا ایھا الذین آمنو، اے ایمان والو۔ جدوں اللہ فرماندے نے قرآن چ کہتے یا ایھا الذین آمنو تے اسی اکثر سمجھنے ہاں کہ یہ وہی لوگ نے جنہاں دے وچ ایمان ہے، جنہوں اللہ ایمان والا آکھے وہ ایمان شک تو نہیں کرنا چاہیے۔ اللہ کہہ رہا ہے یا ایھا الذین آمنو، تے یقیناً کمال دے بندے نے، یہ صاحبان ایمان نے جنہوں اللہ مومن کہہ رہے ہیں۔ ایتھے جڑے اسی آنے مومنوں درود پڑھو تے ساری نظر چ مومن بیٹھے نے تے اسی آنے تسی مینوں مومن سمجھو میں تانوں مومن سمجھاں، لیکن ساڈا ایک دوسرے نوں مومن سمجھنا آؤ ہے تے اللہ دا کسے نوں مومن سمجھنا آؤ۔ میرے محترم سامعین، جدوں اللہ پاک کسے نوں یا ایھا الذین آمنو آندا ہے تے ساری سمجھ چاہتی ہے کہ یہ بندے واقعتاً صاحبان ایمان نے، لیکن جدوں آیت نوں اگوں پڑھنے کئی مرتبہ تے صورتحال تھوڑی جی دوسری ہو جاتی ہے۔ مثلا جڑی میں آیت مجیدہ پڑھی ہے یہ ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اللہ فرما رہے ہیں اے ایمان والو اسلام میں پورے داخل ہو جاؤ، اسلام میں پورے داخل ہو جاؤ، ایمان والو اسلام میں پورے داخل ہو جاؤ۔ اور اللہ فرماتا ہے ولا تتبعوا خطوات الشیطان، اور شیطان کے خطوط پر نہ چلو، شیطان کے قدموں پر قدم نہ رکھو، جو شیطان خط بناتا ہے نا ان خطوں پہ نہ چلو، انہ لکم عدو مبین، وہ جو شیطان ہے وہ تمہارا کھلا دشمن ہے۔ اے ایمان والو اسلام میں پورے داخل ہو جاؤ، ایمان والو اسلام میں پورے داخل ہو جاؤ۔ یہ مطلب ہے کہ جنہوں اللہ مخاطب ہے یہ ایسے بندیاں نال گل کر رہے ہیں کہ جڑے پورے اجے اسلام وچ بھی داخل نہیں ہے، پورے داخل ہونا اور گل ہے۔ ایک بندہ مسجد دے جتیاں والے تھاں ایک پیر رکھے تے ایک پیر مسجد دے اندر رکھے، ایک یعنی جتی چ ہوئے تے ایک جتی چ لگ کے تے اگے قدم رکھے تے پھر اگلے بندے اندر یار یا ٹر جا یا اندر آ جا، تو ادھا باہر ہے ادھا اندر ہے۔ یہ مطلب ہے مسجد وچ بھی بندہ کھلوتا ہوئے تو انہوں یا پورا مسجد چ باہر ہونا چاہیے تے بیا پورا مسجد دے اندر ہونا چاہیے۔ یہ جڑا اتنے کر کے بندہ کھلو رہتا ہے یہ مطلب بندے ایسے ہے سن جنہوں اللہ کہہ رہے ہیں کہ ایمان والو اسلام میں پورے داخل ہو جاؤ۔ یہ یعنی مومن نے جڑے اسلام میں پورے داخل نہیں ہوئے ہوں تو دھیان رکھنا ہے، ایک تو باہروں اندر ہونا ہے، ایک اندروں باہر جانا ہے۔ کئی باری ادھروں بندہ ادھر آتا ہے، ادھروں بندہ ادھر آتا ہے۔ گل ویسے کسی حد تک سوچنے والی ہے، اتنے اللہ فرما رہا ہے مومنوں اسلام میں پورے داخل ہو جاؤ۔ ایک اور میں آیت پڑھنا جی وہ سورہ مبارکہ الحجرات دی آیت مجیدہ، خالق کائنات ارشاد فرماتے ہیں قالت الاعراب آمنا، میرے حبیب کچھ بندے تجھے کہتے ہیں کہ ہم مومن ہیں، قل لم تؤمنوا، ان سے کہہ دو کہ تم مومن نہیں ہو۔ اچھا ولکن قولوا اسلمنا، ان سے یہ کہو کہ یہ اپنے آپ کو کہیں کہ ہم مسلمان ہیں، مسلمان کہا کرو اپنے آپ کو، مومن نہ کہا کرو۔ اللہ کہہ رہا ہے مسلمان اپنے آپ کو کہہ لو، ولیکن قولوا اسلمنا، تم یہ کہو نا ہم مسلمان ہیں، مومن اپنے آپ کو کیوں کہتے ہو؟ کیوں؟ اللہ فرماتا ہے وَلَمَّا يَدْخُلِ الْإِيمَانُ فِي قُلُوبِكُمْ، ایمان تو ابھی تمہارے دلوں میں داخل ہی نہیں۔ اچھا جی یہ کیسی گل ہے؟ اتھے اللہ فرماتا سی کہ تسی اسلام وچ ہو تے اتھے پہ آندا اسلام وچ ہے ہو تے ایمان وچ نہیں، اتھے آندا تسی ایمان وچ ہے ہو تے اسلام وچ نہیں۔ پہلی آیت جڑی پڑھی ہے سورہ بقرہ چ، دوسری الحجرات سے، ایک باری دوبارہ توجہ فرماؤ۔ اتھے اللہ فرما رہا ہے اے مومنو یا ایھا الذین آمنو، مومنو اسلام میں پورے داخل ہو جاؤ۔ تے ایتھے پہ آندا ہے کہ جڑے اسلام وچ آ گئے ہو نا ایمان چ بھی آ جاؤ، ایمان تواڈے اندر ہی نہیں پیا اتردا۔ کمال تے بندے سن جڑے کدی اسلام وچ ہوندے سن تے ایمان وچ نہیں سن ہوندے، کدی ایمان وچ ہوندے سن تے اسلام وچ نہیں سن۔ سبحان اللہ، پورے داخل ہو جاؤ۔ کوڑیاں کھیڈیاں جی کدی کوڑیاں، پرانا کو بندہ بیٹھا تو بولو آ کوڑیاں ہوندیاں سن یار، جہدے نال گجی یارا بھی کھیڈدے، وہ کوڑیاں سٹی دیاں تے کچھ پٹھیاں ہو جاندیاں سن تے کچھ سدھیاں۔
वो फिर उतों लगता हिसाब 2 दाने ने, गज्जी है 3 दाने ने, सारे सीधे होंदे हैं 8। तुसीं तो सारे इटली चो आए हो, कौड़ियां मैं ही खेडियां सी। पुराने बंदे बोलो, बच्चों को नहीं पता। अजकल गेमां होर ने, पुराने जमाने च यही गेमां होंदियां। अब बच्चों को असीं दसीए तो बच्चे साडे ते हसदे ने कि असीं खजूरां खा के गिटकां ज़ाया नहीं सन करदे, गिटकां भी खेडदे थे। वो कौड़ियां सुटते सन, तो कई बारी कौड़ियां कोई सीधियां तो कोई पुठियां, उतों तो पता लग जाता सी। अगों गेम तां चले जो पता लगे कि दाने किन्ने ने, 2 ने, 3 ने, गज्जी है या 8 है। वो कई बारी दाना इस पासे का हो रहा सी, इस पासे का ना अंज तो ना अंज, कौडी इस पासे की हो रही सी। वो फिर अगों गेम ही नहीं सी चलती। गेम तो तां चले जो पता लगे दाने किन्ने। वो फिर मुंडिया बच्चों ने एक साना बनाया होंदा कानून कि जिहड़ा नहीं सी ना खेडदा होंदा, उन्होंने आंदा फूक मार, फूक मार किसी पासे डिगे, फूक मारे पता लगे इधर दी है कि इधर दी। ਇਹਦਾ मतलब उस जमाने में फूक मार के बंदिਆਂ ਨੂੰ या ईमान च लिया पैंदा सी या इस्लाम च लिया। और किसी पासे तो डिगो पला तो लगे तुम मोमन हो के मुसलमान हो। कभी मोमन ने तो मुसलमान नहीं, कभी मुसलमान ने तो मोमिन नहीं। अल्लाह दिया बंदिया, बंदा सीधा या पुट्ठा किसी पासे ना लगे तो गज्जी चारा नहीं खेडिया जाता। बंदा किसी पासे ना लगे तो दीनदार किवें हो जाए। मेरे मोहतरम सामीन, अल्लाह फरमाता इस्लाम च पूरे पूरे, जी मैं यही मौजू पढ़ना, इस्लाम च पूरे पूरे दाखिल हो जाओ। अल्लाह करे असी सारे इस्लाम च पूरे पूरे दाखिल हो जाइए, असी ईमान च पूरे पूरे दाखिल हो जाइए। सब वास्ते मैं दुआ की है, आमीन। कोई नहीं किसी आख्या। मैं फिर अर्ज कर रहा, या अल्लाह सानू इस्लाम च पूरा पूरा दाखिल कर, ऐ अल्लाह सानू ईमान च पूरा पूरा दाखिल कर। तुहानू एक गल दसां, जिहड़ा अजे तक इस्लाम च पूरा पूरा नहीं आया, वो विलायत च पूरा पूरा किवें आ जाए। अल्लाह दे बंदे पूरा पूरा आना वावा कम जे। पूरे पूरे असी अजे पता नहीं साढ़े भी की हालत है इस्लाम में, क्योंकि असी मैं एक हिसाब लाया कि हुण इमामिया कलोनी च खलो के तो बंदा तुहानू आखे कि इस्लाम च पूरे पूरे दाखिल हो जाओ, तो सा मैनू आखना भी सानू की दसना सी, असी तो अगे इस्लाम इमामिया कलोनी च पूरे पूरे दाखिल। जिहड़े इमामिया कलोनी च रहिंदे ने उन्होंने बंदा आके इस्लाम च आ जाओ, की पे करना। इसका मतलब ये भी पता नहीं विच किन्ने बंदे शामिल होंदे ने। वैसे मैं सब वास्ते दुआ की है कि पूरे पूरे असी इस्लाम च दाखिल हो जाइए। और पूरा पूरा इस्लाम च दाखिल होना बाबा कम जे। फिर बयाना पूरा पूरा इस्लाम च होना बाबा कम है, क्योंकि असी कुदरती मुसलमान हाँ, असी कोई आदतन मुसलमान नहीं होए। एक तो बीज बीजिया जाता है ना जी, तो बीज बीज के तो विचों कणक उगाई जाती है, मुंजी उगाई जाती है, मक्की उगाई जाती है, बाजरा उगाया जाता है। एक कुदरती बूटियां उन्होंने बीज ही नहीं पाते, कुदरती हो पे। इस वे जी साड़ी मुसलमानी ना, मैनू माफ़ करना, असी भी कुदरती हो गए हाँ, वैसे इरादे नाल असी नहीं होए। क्योंकि मुसलमानों के घर पैदा होए, उन्हें एक कान च अजान आग छड़ी, एक कान च अकामत आग छड़ी, तो ना अली नासर रख दिता, ना हैदर अली रख दिता, सोहना जा ना रख दिता, तो असी मुसलमान हो गए। सानू किहड़ा होई सी भी असी मुसलमान पे होंदे हां। ना सानू अजान का चेता है, ना सानू अकामत का चेता है। वो किसी आखी होनी है, सानू तो पता नहीं। मैनूं तो नहीं चेता, तुहानूं चेता होगा कि कदों बंदा आया सी तुहानूं चुके नहीं कोई। बस किसी आग छड़ी अजान अजान इधर अकामत, तो वो करदियां बस रौला पा दिता भी अली मुहम्मद आ गया, मुहम्मद अली आ गया। बड़े बड़े अच्छे नाम। वो फिर सानू जो होश आया ना, पूरा कुछ होश आया, सानू मुसलमान होने तो कितनों बाद, किन्ने साल बाद पता लगा कि पूरा पूरा ये आ जाइए तो शराब हराम होती है। वो सानू होश होया होंदा ना, होश है तो होश असी कलमा पढ़ते तो सोच के पढ़ते कि बच्चे पूरा पूरा दाखिल होना है कि नहीं होना। सानू वड्डियां होकर पता लगता सूद के पैसे देना हराम है, सना हराम है, शराब हराम है, ये सारिया गल्लां आ हलाल है तो आ हराम है। सानू पता बड़ी देर बाद लगा। जी मैं सही गल दसना, मैं समझना भी उस दौर के मुसलमान कमाल के मुसलमान सन, जिन्होंने नबी पहले ही दस छड़िया सी आ हलाल है आ हराम है, जिन्हें दाखिल होना हो जाओ, जिन्हें नहीं दाखिल होना ना हो। असी तो कितना कुदरती हो गए हाँ। अल्लाह साला थानू हुण भी अल्लाह ताला चलो कुदरती हो पे हाँ, तेरी मेहरबानी है। सानू हुण भी इस्लाम च पूरा पूरा दाखिल कर। हुण शुक्र है किसी आमीन आखे। सानू ईमान च पूरा पूरा दाखिल कर दे, क्योंकि ये दाखिल हो के ना जी असी पता नहीं किन्ने किन्ने दाखिल हाँ। हर बंदे को अपना पता जे वैसे मैं किन्ना कुछ दाखिल हाँ पूरा पूरा। ध्यान साडा वैसे दूजे वाल लिए, दूजे का हिसाब लाना है किड्डा मोमिन है। मेरा ख्याल है बहुत अच्छी गल है। मौला अली अलैहिस्सलाम ने फरमाया किबला जिसने अपने नफ्स को पहचान लिया उसने अपने रब को पहचान लिया। बहुत अच्छी गल है कि अपना हिसाब लाइए कि मैं किन्ना ईमान दे विच हां ते किन्ना इस्लाम दे विच हां। दिहाड़ी च किन्नी बारी इस्लाम दे विच आ जाना ते किन्नी बारी इस्लाम तो बाहर निकल जाना। मैं तुहानूं एक गल दसां, जे असीं पूरे पूरे टिका के विच होईए ना
جدو جو آواز آتی ہے نا حی علی الصلاۃ گھر بندہ کوئی نہ لبے، ہاں مسیتاں دیا چھتاں تے بھی تھان نہ لبے۔ یہ مطلب ہے اللہ کرے اسی اسلام چ پورے پورے داخل ہو جائیے۔ اسلام چ پورے پورے داخل ہونے واسطے 4 لفظ میں قرآن چو انتخاب کیتے ہیں، 4 لفظ نے، چوتھا بعد ہی دسنا، پہلا 3 سنو۔ 3 لفظ نے جنہاں چ بندہ اسلام چ پورا پورا داخل ہوتا ہے۔ ایک لفظ اطاعت ہے، ایک لفظ اتباع ہے، ایک لفظ تسلیم ہے۔ چوتھا بھی دسنا، خیر صلی اللہ 3 تو سن لو۔ پہلا لفظ اطاعت ہے، یا بندہ کسی دی اطاعت کرے تو اسلام میں چاہتا ہے، یا کسی دا اتباع کرے تو اسلام میں چاہتا ہے، یا کسی نے تسلیم کرے تو اسلام میں چاہتا ہے۔ ایمان تے اسلام واسطے 3 لفظ نے، اطاعت کرنی ہے، یا اتباع کرنا ہے، یا تسلیم کرنا ہے۔ اللہ پاک نے میں کہا اللہ اطاعت کرنا چاہنے ہیں، اللہ کہ کدی، میں کہا تیری، اچھا اتباع کرنا چاہنے ہیں، کدا، میں کہا تیرا، تسلیم کرنا چاہنے ہیں، کنوں، میں کہا اللہ تینوں، آدم بھی تیرا ہی دسے ہے تے خاتم بھی تیرا ہی دسے ہے، یہ تینوں ہی مناندے گئے نے سارے نبی، تینوں ہی مناندے گئے نے سارے رسول، تینوں ہی مناندے گئے نے سارے امام، تینوں مناندے گئے نے سارے اولیاء، اس واسطے تینوں مننا ہے۔ اللہ فرمایا بہت اچھی گل ہے، تو صلاح کر لئی اطاعت دی، میں کر لئی۔ اللہ فرمایا اطاعت ہوندی ہے اقوال دی، اتباع ہوندا ہے افعال دا۔ بہت شکریہ۔ اطاعت ہوندی ہے اقوال دی، کوئی قول کرے، کوئی گل کرے، انہوں مان جانا اطاعت ہے۔ اتباع ہوندا ہے نقش قدم پہ چلنا، کوئی اگے اگے لگ کے ٹرے تے مگر مگر ٹرنا، اے اتباع ہے۔ گل کرے کوئی تے مننا اطاعت ہے، مگر مگر ٹرنا اے اتباع ہے۔ تے کسے نو ایتھے رکھ کے نہ تصور وچ اندروں من جانا اے تسلیم ہے۔ مولا تانوں جزائے خیر عطا فرما، اے تسلیم ہے۔ میں کہ اللہ پھر تیری میں اطاعت کرنا چاہنا، تیرا ہی میں اتباع کرنا چاہنا، تے تیرے ہی میں تسلیم کرنا چاہنا تیری ذات نو۔ اللہ فرمایا وہ دا طریقہ ہے۔ میں کہوں پھر طریقہ یہ ہے کہ تو گل کر میرے نال، قول کر، اقوال دی اطاعت ہوندی ہے، میرے نال گل کریں گا؟ اللہ فرمایا نہیں۔ تو میں کہا میں اطاعت کیویں کراں، اتباع کیویں کراں، اگے کے ٹرے گا؟ اللہ فرمایا نہیں۔ تسلیم کیویں کراں، ذہن چاہیں گا؟ اللہ فرمایا نہیں، ذہن چھوٹا ہے، میں اکبر ہاں۔ ہاں صدقہ جاواں، میں تیرے گمان چ بھی نہیں آ سکتا، میں تیری عقل چ بھی نہیں آ سکتا، میں تیرے خواب چ بھی نہیں آ سکتا۔ میں کہ اللہ کمال کرتے ہو تسی، یا نالے آندے ہو میری اطاعت کرو، آندے ہو نا میری اطاعت کرو، تو اطاعت کیویں کراں؟ تو ساڈے نال گل ہی نہیں کردا۔ اللہ فرمایا تو ارادہ کر، کروا لی نا میں اطاعت، تو ارادہ تے کرنا۔ میں کہ ہن تو لبے گا تو پھر اطاعت کراں گا، تو کدھرے ملے گا تو تیرا اتباع کراں گا، تو کدھرے ذہن چاہے گا تو تینوں تسلیم کراں گا۔ اللہ فرمایا جیڑا میرے نال مطالبہ کردا نا، یہ سارے کام میں تینوں ویکھ کے کرنے نے، وہی بے ایمان ہے، وہ دھوکھا باز ہے۔ نہ وہ اطاعت کرنا چاہتا ہے، وہ بہانے بناتا ہے، نہ وہ اتباع کرنا چاہتا ہے، وہ بہانے بناتا ہے، نہ وہ تسلیم کرنا چاہتا ہے، بہانے بناتا ہے۔ تو ارادہ کر، میں کروا لی نا اطاعت۔ میں کہا جی کر لیا ارادہ، جی تسی فرماندے ہو۔ اللہ فرمایا کر لئی اطاعت دا ارادہ؟ میں کہا کر لیا۔ اے قرآن ہے جی، پہلی آیت پڑھ رہا اطاعت دے متعلق۔ اللہ فرماندا من یطع الرسول فقد اطاع اللہ، بطول کے بابے کی اطاعت کر لو میری ہو جائے۔ سبحان اللہ، رسول کی اطاعت ہی اللہ کی اطاعت ہے۔ یہ مطلب ہے اطاعت اللہ کرنی ہے، وہ اطاعت رسول کرے۔ میں کہ اللہ اتباع کدا کریے؟ اللہ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، میرے حبیب ان سے کہہ دے اگر اللہ سے محبت کرنا چاہتے ہو نا، تو محبت بھی 2 چیزاں نال ہوندی ہے، یا کسی وجود نال ہوندی ہے، یا کسی تصور نال ہوندی ہے۔ تساں تے کدی کیتی نہیں میرا خیال ہے۔ میں کہنا محبت یا کسی وجود نال ہوندی ہے، تو آڈے علاقے چ ٹرالیاں نال محبت ہوندی ہے۔ محبت یا کسی وجود نال ہوندی ہے، یا کسی تصور نال ہوندی ہے۔ یا کوئی وجود سامنے آندا تے بندہ انہوں ویکھ کے او دے حسن نو، او دی خوبصورتی نو، او دے کمالات نو ویکھ کے بندہ محبت کردا۔ یا کوئی تصور آ جاندا ہے۔ شاعر 2 قسم دے ہوندے نے، یا کوئی شاعر کسی محبوب تے شاعری کردا ہے، تے جدا بظاہر کوئی محبوب نہ ہوئے، او دے ذہن چ کوئی تصور ضرور ہوندا ہے، اس تصور تے شاعری کردا ہے۔ یہ محبت یا وجود نہیں ہوندی ہے، یا تصور نہیں ہوندی ہے۔ میں کہ اللہ ہن پھر تیرے نال محبت کرنا چاہنا، میں وجود چاہے گا کہ تصور چ؟ فرمایا نہ وجود چ نہ تصور۔ سبحان اللہ، بہت شکریہ۔ وجود چ بھی نہیں آواں گا، تیرے تصور وچ بھی نہیں آواں گا، تو میں کیا سونیا تیرے نال محبت کیویں کراں؟ اللہ فرمایا میرے محمد ان سے کہہ دے ان کنتم تحبون اللہ فاتبعونی، اللہ سے محبت چاہتے ہو تو اتباع بھی رسول کا ہی کر۔ پھر اللہ فرماندا تینوں کھجل ہون دی لوڑ نہیں، مینوں لبن واسطے گھر نہ چھڑ جائیں۔ ہاں خدا دا نام کدھر مینوں لبن واسطے گھروں بکار نہ ہو جائے۔
متے آکھیں جنگلہ چو لبے گا، متے آکھیں اتھوں لبے گا، اتھوں کھجل نہ ہوئی. تو میرے پیغمبر دی پیروی کر، رسول دا اتباع کر. پھر اللہ فرماتا ہے یحببکم اللہ، تو جتھے ہوئے گا نا میں آپ تیرے نال محبت کر. بہت شکریہ. یہ دا مطلب ہے بندیاں جی بڑی بڑی شکریہ قبلہ یار بندیاں بڑی نعت پڑھیے تو نہ کیا جی حضور محبوب خدا سن. خدا دی قسم اے میرے پیغمبر دی نعت نہیں، میرے پیغمبر دی نعت ادو اگے بھی. میں پھر محبوب خدا محبوب خدا وہ تو سر سرکار دو عالم انہوں محبوب خدا کہہ کے تے بڑی بڑی شان بیان کیتی ہے. محبوب خدا تے بندہ دی پیروی کر کے ہو جاتا ہے. تو غور نہیں فرمایا فتبعونی، میرے حبیب ان سے کہے کہ میری پیروی کرو، میرا اتباع کرو. اور یحببکم اللہ، اللہ تم سے محبت کرے گا. اللہ یہ دا مطلب ہے اللہ دا محبوب بن جاندہ ہے وہ بندہ جڑا میرے نبی دی پیروی کر دے، جڑا میرے نبی دا اتباع کر دے. یہ دا مطلب ہے اتباع رسول. ایک میں تو دس دیا آخر اطاعت کرنی جے اللہ دی، کرنی پھر رسول دی جے. تے جے اتباع کرنا ہے اللہ دا محبت کرنی تے کرنی پھر رسول دی. ایک مہربانی کرے دنیا، مہربانی کرے مرن تو پہلا کوئی اتباع دی جاج تک تو سکھ لو. جڑے کم دی جاج نہ ہوئے سکھ لینی چاہیے. میرا خیال ہے سکھ لینی چاہیے. ساری دنیا دے استاد نے، سکول چ استاد ہے، ورکشاپ چ استاد ہے، درزی دا کم اتھے استاد ہے. کتھے استاد نہیں؟ استاد تو بغیر آندا ہے؟ حد مک گئی ہے. استاد تے بغیر تے اللہ دیا بندیا درزیاں دا کم نہیں آندا. تو استاد تو بغیر اطاعت کیویں سکھ لیں گا؟ استاد تو بغیر اتباع کیویں سکھ لیں گا؟ اگر تسی میرے لو ویکھو تے درزیاں دے کم وچ جڑا اوکھا کم ہوندا ہے نا جی، وہ گھیرے دی گلائی ہوندی ہے. ایڑی گھیرے دی گلائی کردے نے. اے اتوں دی گلائی کریے تاں وی بیڑا گرک ہو جاندا تے جلدی جلدی اج کر دی تاں وی بیڑا گرک ہو. اے بڑا حساب جے کرتے تو سارے پائے نے. ایڑی گلائی ہوندی ہے نا جی، دا بڑا حساب ہوندا ہے. ایک دم انج کر کے موڑ دیے تاں وی گلائی دا بیڑا گرک ہو جاندا ہے. تے جے او بندہ اتوں شروع ہوے بائی پاس تاں وی بیڑا گرک ہو جاندا ہے. بابا کم جے. وہ پھر تہاں درزی نو میرا ویکھیا ہونا، وہ شاگرد نو آندا میرا کینچی کر پورا کر پورا کر. وہ پھر رکھ کے آندا ہے اے پتر اے انج اے انج اے انج. اے نہیں استادی ہے. اے انج انج تو مراد کی ہے پیاسا کر. اے انج اے استاد نہ ہوئے اینج پتر ادھر ہوئے اے اینج نٹ نہ کھلے تو چابی لے کے نہ تو آندا ہونا کر اینج نہیں پتر اے چابی اتھے رکھ تے دبا کے تھلے رکھ اے اینج. بندہ پٹھے وڈن لگے نا تے او بھی داتری نہ ہاتھ وڈ لیندا ہے. او پھر کوئی دسدا پتر ذرا کو اتوں پھڑ تے تھلیوں آنج. مثالاں بتھیریاں ہو گئی ہیں. یہ دا مطلب ہے جڑا آنچ دسن والا انہوں استاد آندر. قرآن میرے سامنے نبی دی اطاعت تے نبی دی اتباع دا کسے نو پتہ ہی نہیں سی لگنا جے علی نہ دسدا کہ مولا بیٹا نو جزا خدا دی میں نو قسم. اے جنہیں پیغمبر دی اطاعت اللہ دی اطاعت تے پیغمبر دی اتباع دا طریقہ دس. شکریہ. یار جنہیں طریقہ دسیا نا آنج انہوں والی آندھ جی اوہ انہوں والی لوکاں دا جاج نہیں سی نبی دا اتباع دی. خدا دی قسم نبی جتے کھلاردہ سی اتھے بندے کھلوندے نہیں سان. جتے نبی بٹھاندے سن اتھے نبی بہندے جاج ہی کوئی نہیں. نبی باندے سن تے بندے بہندے نہیں سن، کھلاردے سن تے کھلوندے نہیں سن، کواندے سن تے آوندے نہیں سن، کردے سن تے جاندے نہیں سن. او تے علی دسیا اے آکھے نا جاگ تے جاگی دے آنج، اے آکھے نا سو جا تے سوئی دے آنج. سبحان اللہ. بہت شکریہ. ہن میں دساں خدا دی مینوں قسم قبلہ بہت شکریہ. قرآن کھلے تے میرے ہاتھ ہے. علی ہماری ضد کا نام نہیں، دین کی ضرورت کا نام علی ہے. اور خدا دی قسم نہ اطاعت دی جاچ ہوندی ہے علی تو بغیر، نہ اتباع دی جاچ ہوندی ہے حیدر قرار تو بغیر. کی علامہ اقبال نے علامہ اقبال نے فرمایا سی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے. جواب شکوہ یار کی محمد سے وفا تو نے تو ہم. اللہ پہ آندہ ہے ہم تیرے، ہم فتبعونی پہ پڑھنا ہم تیرے ہیں. اور یہ جہاں چیز ہے کیا؟ لوح و قلم تیرے ہیں. یہ لوح و قلم کی نو اندرے لوح تختی یہ مقدر دی قلم اتنے لکھتا ہے، قلم لکھتا ہے مقدر نو لوح و قلم آندے. علامہ اقبال پتہ نہیں کتھے پرواز کیتی ہوئے ذہن نے. ہو سکیا پیغمبر دی بندے دیا پترہ مانگو، مقدر بندہ اپنے آپ ہی لکھ لیں. تو غور نہیں فرمایا؟ وہ فرماتے ہیں لوح قلم تیرے ہیں.
یعنی مقدر تے بندہ قادر ہو جاتا ہے اپنی تقدیر، لیکن پیغمبر دا اتباع، یہ مطلب ہے اتباع رسول کے لیے شرط ہے کی محمد سے وفا تو نے تو ہم، یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے، باقی تو سارے علماء اقبال نے شرطیہ آکھے کی اگر کی پوری دنیا دے عام آدمیاں تے اگر لگتا ہے، علی اس ذات نو آتے نے جدے تے اگر نہیں لگتا، انہیں کیتی وفا انجے۔ اللہ فرماتا وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ، ایک وہ ہے جو جان کو بیچ کر اللہ کی رضائیں خرید لیتا ہے۔ اور پتہ لگ گئی وارث لوح قلم کون ہے؟ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں۔ اسیہ کی نا علی تقدیر بدلتے نے، لوگ اندر کو گالے کرنا۔ علامہ اقبال فرماتے ہیں جو ہو ذوق یقی پیدا، شیر ذرا الٹا کے پڑھ رہے ہیں، جو ہو ذوق یقی پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں نگاہ مرد کہ مومن ہے نگاہ مرد مومن سے، ہاں شکریہ قبلہ، بدل جاتی ہیں تقدیریں، نگاہ ہتھاں دی گل نہیں، منہ دی گل نہیں، نگاہ مرد مومن سے بدل جاتی ہیں تقدیریں۔ علامہ اقبال تے متعلق تے بندہ مومن ہو جائے تے تقدیر بدل جاندہ ہے، تینوں کلے ایمان تے شک پہ گیا۔ واہ بھائی واہ، شاباش۔ یہ دا مطلب اطاعت خدا کرنی